صادق فرمایا کعبہ مارا جائے شہید ہو جائے اپنے نوکر یا مزدور دی مزدوری کھاونا لیتے جنت حرام ہے. نوکر تو کام کریں دے تنخواہ نہیں دینا، ملازم تو کام کریں دے تنخواہ نہیں دینا. اور نالے بھی معصوم نے فرمایا اگر مزدور مزدوری کرے تے اتنی 2 نمبری کرے جو 2 دن دا کام 3 دن میں مکائے. فرمایا سود کھاتا سے 2 طرفہ مالک کھا گئے تے مزدور دی مزدوری نہیں دے رہا. معصوم میں فرمایا بھاویں کعبہ دے سہنے شہید ہو جائے جنت اللہ حرام قرار دیتی ہے جب تک نوکر تے ملازم تے مزدور دی اجرت نہ دے. تے مزدور دا کہ فرمائے تو بھی حلال کھاون دا عادی بن. میں ذمہ داری نال عرض کر رہا ہوں. فرمائے جیڑا بندہ کام وچ 2 نمبری میں مثال دیتی ہے 2 دن دا کام 3 دن نہیں 3 دن دا کام 5 دن وچ مکائے اپنی ڈیوٹی نہ کرے. فرمایا سود کھا رہے خیانت کر رہے ناب تول وچ کمی کرن والے نال معشور ہو سی. حلال کھا رزق وچ برکت میں خدا پیدا کرے سی. اپنے نوکراں نال نرمی کرنا. فرمایا اللہ جنت ایک محل میں ہوں جو